ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد، كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد، كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري، واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما، ربنا زدنا علما۔ قال اللہ جل شانہ فی القرآن المجید والفرقان الحمید، ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان، أولئك هم الراشدون۔ ایمان کی ہے جان محبت حسین کی، ایمان کی ہے جان محبت حسین کی، اسوہ رسول پاک کا سیرت حسین کی، اسوہ رسول پاک کا
سیرت حسین کی ہے دین کی اساس مودت حسین کی عرفان کی بنا ہے محبت حسین کی اپنے لہو سے عشق کی روداد کی رقم اپنے لہو سے عشق کی روداد کی رقم واللہ بے مثال ہے عظمت حسین کی ہے آسماں مقام وہ سلطان دین حق ہے آسماں مقام وہ سلطان دین حق معراج عشق حق ہے شہادت حسین کی ایمان کی ہے جان محبت حسین کی ایمان کی ہے جان محبت حسین کی اسوہ رسول پاک کا سیرت حسین کی ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے درود و سلام امام اعظم قائد اعظم مرشد اعظم امام الحرمین امام الثقلین امام المذنبین رحمت للعالمین شافع روز جزا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اعلیٰ و بالا واسطے زیوکار ساتھیوں بزرگوں دوستوں رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان عالی ذیشان ہے آپ نے فرمایا اللہ تعالیٰ نے تمام لوگاں دے دلاں نو دیکھیا سب تو بہترین ایمان واسطے مناسب او لوگ جنہاں نے یقینی طور تے محمد صلی اللہ علیہ وسلم دی پیروی کرنی سی انہاں دا ساتھ دینا سی انہاں دے نال چلنا سی او اللہ تعالیٰ نے دل اگر کسی نے دیکھے نے نا تے او دل صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے دل سن یہ صحیح روایت دی بات ہے حضرات ساری دنیا دا اے اصول ہے کہ اگر کسی بندے نے کامیاب ہونا ہے تے تسی یا تے اس بندے دے بن جاؤ یا انہوں اپنا بنا لو صحابہ اکرام دے بارے اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ انہاں صحابہ نے اللہ نو بھی راضی کر لیا ہے تے پھر اے دے بدلے اندر اللہ تعالیٰ انہاں تو راضی ہو چکے ہیں یعنی دنیا تے کوئی ایک اصول چل رہا ہے کہ یا کسی نو اپنا بنا لو تے پھر بھی کامیاب ہو یا کسی دا بن جاؤ تے پھر بھی کامیاب ہو صحابہ نے یہ دونوں ہی کام کر کے بخائے نے اللہ دے بنے بھی نے تے اللہ نو اپنا بنایا بھی ہے زیوکار ساتھیو صحابہ کرام دا ایمان صحابہ کرام دا تیقن اونا دی سخاوت اونا دا جہاد یہ سارا کچھ او ہے اونا دے اعمال صالحہ یہ نبی پاک دے سامنے کیتے گئے نے آپ نے اونا دے اعمال تے اعتماد دا اظہار کیتا ہے اتنا اعتماد کیتا ہے کدی نبی پاک نے فرمایا ابو بکر تو جنتی ہیں عمر تو جنتی ہیں عثمان تو جنتی ہیں حیدر کرار تو جنتی ہیں بلال تو جنتی ہیں سہیب تو جنتی ہیں سلیمان تو جنتی ہیں رسول پاک نے جملہ صحابہ دے نام لے کے آپ نے اتنے اچھے لگے نے نبی پاک نو انہاں دے اعمال انہاں دا ایمان انہاں دا یقین انہاں دا توکل اللہ تے بھروسہ اتنا پیارا لگا ہے
نبی پاک نے گن گن کے انہوں نے آکھیا ہے تو ہی جنتی ہے، تو ہی جنتی ہے، تو ہی جنتی ہے. گل ایتھے بس نہیں. اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید اندر فرمایا رضی اللہ عنہ ورضوا عنہ. اوے اللہ انہاں تے راضی ہو گیا ہے، اے رب تے راضی ہو گئے نے. صحابہ اکرام دی بات کرنی ہے. ملک پاکستان دے رستیاں چرستیاں چوراہاں دے اندر، چوکا چرستیاں دے اندر رسول پاک دے صحابہ دا ایمان پڑھیا جاندا ہے، تانو تشنیح کیتی جاندی ہے. حضرات پھر اس بات دی فضا قائم کیتی جاندی ہے لے چپ کر گئے نہیں، بول نہیں سکتے، اسی اینا تے قوانین ہی ایویں دے بناواں گے، ہل ہی نہیں سکن گے. حضرات اسی صحابہ دے منن والے، انہاں کولوں ایمان قبول کرنے والے، اسی صحابہ دے ایمان دا دفاع کرتے رہاں گے انشاءاللہ. آئیے ذرا اللہ ذوالجلال والاکرام دا قرآن سنیے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمان سنیے. اپنے دلانو رب دے قرآن نال منور کرو، صحابہ دے ایمان وغیرہ اپنا ایمان بناؤ. آئیے ذرا غور کیجیے. دو جگہ دے پیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان کردا جے توجہ نال گل سنیا جے. اللہ فرماندے نے وَلَٰكِنَّ اللَّهَ حبب الیکم الایمان وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون. اللہ فرماندے نے کائنات دے لوگو جدو رب نے ایمان لوکاں دے دل اندر رکھنا سی نا، اللہ تعالیٰ نے نبی پاک دے یاراں دے دلاں نو انتخاب کیتا ہے، رب دے پیغمبر دے یاراں دے صحابہ دے دلاں نو منتخب فرمایا ہے. انہاں دے دلاں اندر اللہ تعالیٰ نے ایمان رکھیا، رکھ کے پھر اللہ ذوالجلال نے ایمان تے دکھیا ہے کیڑا انہاں اندر پورا اترن والا، کیڑا انہاں اندر پھر جان والا، کیڑا انہاں دے اندر جڑا نبی پاک دے نال ہی چلدا رہے. صلح حدیبیہ تے 5 ہجری دا ویلا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس گل دی شرط رکھ دیتی ہے اوے مکے تو آن والے سردارو، میں محمد ایسا محمد ہاں جڑا میرے نال لگ جاندا ہے او مینوں کدی چھڈ کے جا ہی نہیں سکدا. لکھ لو اپنی دستاویزات دے اندر جڑا مکیوں بھج کے ادھر آئے گا اسی اونوں واپس کر دواں گے، تے جڑا بندہ سانو چھڈ کے چلا جائے گا اسی اونوں تواڈے کولوں لین نہیں آواں گے. تے نبی پاک نے شرط رکھ دیتی ہے. سونیا محبوبہ ہے کی کر دے پئے ہو؟ ساریاں گلاں انہاں دیاں من لیاں جے، بھلا اے کی ہویا جڑا بندہ ادھروں آ جائے اسی واپس کر دئیے، جڑا ساڈا دوڑ جائے تے اسی انہوں واپس نہ لئیے. صلح حدیبیہ دی بڑی اعلیٰ تے اہم تے کڑی شرط سی، لیکن میرے نبی نو بھی پتہ ہے تے اللہ نو بھی پتہ ہے. جن ایک وری اپنی زبان چوں پڑھ لے اللہ الہ الا اللہ محمد الرسول اللہ، جنہیں اپنی زبان چو ایک وری ہے کلمہ پڑھ لیا ہے نا، محمد نو نہیں چھڑ سکدا، ابو بکر نو نہیں چھڑ سکدا، عمر دی جماعت نو نہیں چھڑ سکدا، صحابہ کرام تو الگ نہیں ہو سکدا. سونیا تو اپنا کلمہ بنایا ہوئے گا تے 100 وری بنا ہوئے. کلمہ اوہی چلدا ہے جڑے نبی پاک نے دسیا ہے، کلمہ اوہی چلدا ہے جنوں پسند میرے رب نے کیتا ہے. جڑے بندے اپنا بنایا کلمہ پڑھ دینے گلیاں تے چرستیاں دے اندر کھڑے ہو کے میرے نبی دے یاراں نو گالیاں کڈ دے نظر آندے نے، میرے نبی دے یاراں نو تانے دیندے نظر آندے نے، ابو بکر دے ایمان نو پڑھ دے نظر آندے نے. اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید اندر صحابہ دے ایمان دی گل کیتی ہے. اللہ فرماندے نے اولئک هم الراشدون، کائنات دے لوگوں
میں انہاں صحابہ دے دلاں دے اندر ایمان رکھیا تے مینوں بڑا ہی پسند آیا ہے، اینا پسند آیا ہے میں انہاں واسطے ایک لقب رکھ دیتا ہے، اولئک هم الراشدون، اے سارے ہدایت والے، سارے سیدھے رستے تے چلن والے، انہاں دے دلاں اندر کجی کوئی نہیں سنیا۔ صحابہ دا ایمان سیدھا سادہ، صحابہ دا ایمان پیارا ایمان ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر نو رب نے بنایا ہی انج دا ہے، بنایا ہی انج دا ہے، جڑا نبی پاک دے در تے آیا ہے کدی در چھڈ کے نہیں جا سکدا۔ اوے چار چفیرے پیاں سونے دیاں تمانی، خلق میٹھا سو شہد کر دیتا تمانی، اللہ جے دیوے موقع قدم جا چمانی، ہو جاوے سمسام اتے فضل غفار دا نام محمد والا، کال جے ٹھار دا نبی پاک علیہ السلام دی شان سن لے، اندر برفانہ کیتا وعدہ رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں چوں وکھرئی شان پایا سلطان نے، گھر گھر پہنچیا ویکھو، گھر گھر پہنچیا ویکھو، پیغام سلطان دا نام محمد والا، کال جے ٹھار دا نبی پاک کل جیڑا بھی آیا ہے انہاں دا ہو کے ہی رہ گیا ہے۔ ویکھ لے سیدنا ثمامہ رضی اللہ تعالیٰ عنہ مدینے تو باہر ریاست اندر رہن والا ہے، اپنے باپ دا شہزادہ تے سلطان ہے، انہوں نے نبی پاک دے صحابہ نے پھڑ کے لے آ کے مسجد نبوی دے تھم دے نال بن دیتا ہے۔ آقا آئے نے تے آ کے نبی پاک نے ثمامہ نال گفتگو کی دیئے، اے ثمامہ گالائی کڈن لگ جاندہ ہے، نبی پاک نو برا بلا جانن لگ پیندہ ہے، آمدہ ہے نبی سونیاں ہوئے گا تو نبی لیکن مسلمان آندہ اے تو میرے سامنے کھلوتا ہے، میں نو تیرے تو ود کے برا چہرہ نظری کوئی نہیں آندہ۔ نبی پاک کو دیاں لونیاں مسیاں سن کے چلے جاندے نے، روٹیاں ملدیاں پئیاں مشروب ملدے پئے نے، سونیا نبی پاک تا دشمن تے مسجد نبوی دے اندر بنیا ہویا ہے، ایس نبی پاک دے دشمن نو کوئی ہاتھ نہیں لا رہا، نبی پاک تا آڈر آیا چنگے سلوک کرنے نے، ایک دن گزرے دو دن گزرے نے تین دن گزرے نے، ایک جواب دے جا رہا ہے، محبوبہ تیرا سونا چہرہ مینوں بڑا ہی برا لگدا ہے، اپنا چہرہ سائیڈ تے لے جا۔ نبی پاک علیہ السلام نے تین دنوں دی خاطر مدارت کی دیئے، توازو کی دیئے، آقا نے یاراں تے سجنہ نو حکم دے دیتا ہے صحابہ ثمامہ نو رہا کر دیتا جائے۔ حضرات ثمامہ ایویں چلا جاندہ ہے، جا کے اپنی شہزادیاں والی پوشاک اتار دے نا تے سونے کپڑے پا لیندہ ہے تے بیٹھا کتے میں مدینے دے باغ اندر جا کے سوچ دے ثمامہ تین دن ہو گئے نے، انہاں دا نمک کھان تو باوجود بھی تو گالیں کٹ دا رہا ہے، تو نبی پاک نو برا بلائی گندہ رہا ہے، یارو بھی تے بندہ روٹیاں بھی کھلاوے، میں نو جواب بندروں نے کچھ آکھی ابھی کوئی نہیں، اے ثمامہ تے لندر سوچ دا پہ آئے، رب نے او دا سینہ کھول دیتا ہے تے واپس
वसा के कहंदा है सोनिया महबूबा मैं कलमा पढ़ना चाहना वा, तुहाडे अखलाक ने मेरा दिल मोह लिया है। सोनिया महबूबा तुहाडी शख्सियत ते गल्लां ने दिल अंदर घर कर लिया है। सोनिया महबूबा तुहाडे तो वध के दुनिया अंदर दिल रुबा कोई नहीं। सोनिया मैं कलमा पढ़ना आ, समामा मदीने दे बाग अंदरों बाहर आया, आके मस्जिद नबवी अंदर ऐलान करदा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। कल गाला कड्डण वाला अज उस नबी दी साफ अंदर खड़ा हो गया है। कल गाला कड्डण वाला नबी दा दीवाना ते जानिसार बन गया है। सोनिया जेड़ा भी आ जांदा नबी दा बन जांदा ते नबी नू कदी भी छड़ के न जांदा। मैं एक गल तेरे सामने गोल रखा, सही रवायत अंदर आंदा है अब्दुल्ला बिन सलाम रजी अल्लाह तआला अन्हु यहूदियां दे बहुत बड़े आलिम ते बहुत बड़े मुफक्कर स्कॉलर ने आंदे ने मैं नबी पाक नू वेखां ते सही ना जाके मक्के दियां गलियां अंदर मदीने दे मुजाफात अंदर ते मदीने दे शहर अंदर इस नबी दा मैं बड़ा ही प्रचार सुनिया है। ए भाई भाई नू जुदा कर देंदा है, मां बेटी नू लड़ा देंदा है, ए मियां बीवी नू जुदा कर देंदा है। ए कौन है बंदा मैं जाके चेहरा ते तक लवाना। अब्दुल्ला बिन सलाम कहंदे ने अपने आप नू चलते सही ना यार, जाके वेखते सही ना तू दी गल मन्नी ना तू दे पीछे चली। आंदे ने मैं मदीने दी एक नुक्कर ते जाके खलो गया वां, मैं नुक्कर दी कोट अंदरों वेखदा पिया वां। नबी पाक अपने यारां दी मजलिस दे अंदर, नबी पाक अपने सहाबा दे जमकड़े दे अंदर बैठे ने। आका मुस्कुरा के गल करते जा रहे ने ते सहाबा मोती समेट दे जा रहे ने। आंदे ने मैं जदों पहली बारी नजर दौड़ाई है मेरी जुबान चो बेसाख्ता निकलिया लई साबी वजहिल कज़ाब। लोगों एडा सोना मुखड़ा झूठ नहीं बोल सकता है, जो भी कहंदा सच कहंदा। ओए अब्दुल्ला बिन सलाम चल जाके नबी पाक दा लाड़ फड़ ले। नबी पाक तो दूर रह के जिंदगी गुजारनी ते कादी जिंदगी गुजारनी है। अब्दुल्ला बिन सलाम यहूदियां दा मजहब छड़ दे। हला तुसी जानदे हो यहूदी दिल दे बड़े बुगज रखण वाले, अपने दिल चो कदी भी दुश्मनियां नहीं कढदे। अज तक कोई ऐलान करते ने असी फलस्तीन नू तबाह करके खैबर दा बदला ले लिया, असी कश्मीर अंदर सब कुछ मार मरा के खैबर दा बदला ले लिया। ऐ लोग कदी भी नहीं ये भुलण वाले, लेकिन मैं नबी पाक दे चेहरे तो कुर्बान जावां। ऐ यहूदियां दा आलम है ते नबी पाक दा मुखड़ा वेखिया ते अपना दिल दे के चला गया है। और जेड़ा नबी पाक को ला जांदा अपने दिल दा तस्फिया करके जांदा, फिर ऐसा बदलदा उन्हों दुनिया की कोई ताकत ना बदल सकती। सैयदना मरसद गनवी रज़ी अल्लाह तआला अन्हु, मरसद कौन है? जमाना जाहलियत दे अंदर इन्हां दा अफेयर एक लड़की दे नाल तल्लकात ने, मुसलमान होए। नबी पाक ने फरमाया केड़ा है जड़ा जाके साढ़े साथियों को छुड़ा के ले आए मक्के चों? मरसद गनवी कहंदे ने या रसूलल्लाह काम मैं करके विखावांगा। गए ने मक्के दे अंदर, रात की तारीकी है, साथियों को छुड़ान लगे ने ते अचानक ओही महबूबा सामने आई है। हाँ मरसद आजा, मौका बड़ा है। रात दियां तरीकियां ने। मरसद नबी पाक दा कलमा पढ़ने वाला जवाब देंदा है बीबी हुण मैं तेनू नहीं जानदा। हुण कलमा पढ़िया नबी पाक दा, जिस नबी दा कलमा पढ़िया बैत कीती है, ओदे दीन अंदर ज़ना हराम है, ओदे दीन अंदर ऐ भी हराम है, ऐ भी हराम है। अज तो बाद तेरा मेरा कोई तल्लक नहीं। कलमा पढ़ लिया और अपने बेटियां नू छड़ देने वाले मुनाफिक अब्दुल्ला बिन उबई, उन्हां दा बेटा मुसलमान है, पक्का सच्चा दिलों मुसलमान है,
تے جدو غزوہ احزاب ہوئی ہے نا اپنے 300 منافق بندے لے کے تے واپس آ گیا ہے پہ میں نبی پاک نو چنگا سونا پھسا کے آیا ہاں لگ پتا جائے گا نبی پاک دے 300 بھی پاک تے 1000 بندے نے تے انہیں 300 کڈ لیا 700 پیچھے رہ گئے تے نبی پاک نے جدو جیت لئی ہے نا جنگ واپس آئے عبداللہ دا بیٹا نبی پاک کو لایا ہے آقا اجازتاں دو مدینے اندر سب تو پہلا میں اپنے باپ دا سر قلم کراں گا اور وہ دی گردن تو آڈے قدم اندر ہوئے گی نبی پاک نے جائے اجازت نہیں دیتی لیکن صحابہ دا امام دیکھ نبی پاک دے نال محبت اور مودت دیکھ الفت اور چاہت دیکھ ایمان اور تیقن دیکھ زمانہ مثال نہیں دے سکتا آئیے ذرا غور کیجئے دو جگہ دے پیر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے صحابہ دا ایمان ہے اللہ ذوالجلال والاکرام نے قرآن مجید اندر اعلان کیتے جے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ اللہ ذوالجلال والاکرام نے اعلان کیتے جے اوے دنیا کائنات دے لوگو کسے کول پی ایچ ڈی دی ڈگری تے سن لے کسے کول ایم فل دی ڈگری تے پھر بھی سن لے کوئی بندہ مالدار تے پھر بھی سن لے کوئی عہدے تے سٹیٹس دے اندر زندگی گزار رہا تے پھر بھی سن لے اللہ ذوالجلال والاکرام نے اعلان ساریاں واسطے کیتے جے خوش و خاشاک دیاں جھونپڑیاں اندر رہنا والا ٹوٹیاں تے کاراں تے بنگلیاں اندر زندگی گزارنا والا چاہے کوئی امیر سن لے چاہے کوئی غریب سن لے رنگ دا کالا ہے تے سن لے حضرات اڈے پڈے والا ہے تے سن لے اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا اگر تسی صحابہ وغیرہ ایمان قبول کرو گے صحابہ وغیرہ پاک تے صاف تے پارسا دل لے کے آؤ گے تو اڈے ایمان نو قبول کیتا جائے گا اللہ نے اس آیت دے آخر تے اعلان جو کیتا ہے اللہ فرماندے نے اللہ سنن والا بھی ہے تے جانن والا بھی ہے اپنے ممبراں تے چڑھ کے تو کہیں صحابہ دے بارے اسی بڑا اچھا گمان رکھنے ہاں اوے ظالم اپنیاں نجیاں محفلاں اندر جا کے سیدہ عائشہ نو گالاں کڈنا ہے ابو بکر نو گالاں کڈنا ہے نعوذ باللہ صحابہ کرام نو کہنا پھر گئے تے ایمان کوئی نہیں تے قرآن اعلان کر رہا ہے اوے لوگوں تسی صحابہ وغیرہ ایمان لے کے آؤ گے اسی تہاڈا ایمان ادو ہی قبول کرنا ہے یعنی کہ صحابہ دا ایمان ایک کسوٹی بن گئی ہے میرا ایمان انہاں دے برابر جائے گا تے قبول ہو جائے گا سونیا تھلے تھلے رہے گا تے دل اندر بغض ہوئے گا تے ایمان قبول نہیں ہونا اللہ ذوالجلال والاکرام دے صحابہ دی گل ہے اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم اللہ فرماندے نے میں اپنے صحابہ دے ایمان دی گل کراں تے انج گل ہوئے گی اللہ فرماندے نے اے او لوگ نے اپنے نبی دے لاگے جدو جاندے نے تے اپنی آوازاں نیچیاں کر لیندے نے یعنی کہ جدو صحابہ دی گل آ جائیے صحابہ دے سامنے نبی پاک دا حکم آ گیا ہے تے صحابہ نے نبی پاک دے حکم نو منوان تسلیم کر لیا ہے سارخ میں تسلیم
تسلیم ہو گیا ہے۔ یا رسول اللہ جیویں تسی کہہ دیتا ہے اسی اوویں ہی کر لینا ہے۔ تے صحابہ نبی پاک دی گل تے اپنی گل نو چھڈ دین والے، اپنے پیغمبر دی گل تے اپنے پیغمبر دی گل تے اپنے رشتہ داراں تے یاراں تے احباب تے مال تے جان نو قربان کر دین والے۔ اوے صحابہ دے ایمان دے بارے تو گل کرنا ہے تے کسے صاحب دل نے گل انج کیتی ہے، آندا نہ کر تو انکار نبی دے یاراں دا، نہ کر تو انکار نبی دے یاراں دا، بن جا سچا حبدار نبی دے یاراں دا۔ ابو بکر تے عمر دی شان دے کیا کہنے، اکٹھا یہ دربار نبی دے یاراں دا، اکٹھا یہ لاگے اکٹھا یہ دربار نبی دے یاراں دا، بن جا سچا حبدار نبی دے یاراں دا۔ تے اللہ ذوالجلال والاکرام نے صحابہ دے ایمان دی گل کیتی جے، اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اے اللہ تعالیٰ نے انہاں لوگاں دے دلاں دا امتحان لیا ہے۔ لوگوں اے گئی جیو لوگ جنہاں نے تقوی دے معیار تے پورا اتر کے وکھایا ہے۔ اللہ ذوالجلال والاکرام اعلان کر رہے جے، ابو بکر تقوی دے معیار تے اترن والا، عمر تقوی دے معیار تے اترن والا، عثمان باغیا دے معیار تے اترن والا، علی حیدر کرار شجاعت تے ایمان تے اترن والا، نبی پاک دا پیارا بلال صبر و استقامت دا پہاڑ بنن والا، او سلیمان فارسی فارس تو چل کے سفر کرن والا، نبی پاک دے دیوارے دیون والا، عبد الرحمن ابن عوف نبی پاک دی خاطر اپنا گھر بار سب کچھ چھڈ کے آن والا، اپنا بیٹا تے بیوی نبی پاک دے قدماں تو نچھاور کرن والا، رب کعبہ دی قسم نبی پاک دے صحابہ دے ایمان دی گل رب دا قرآن کر رہا ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم، اے جیو لوگ نہ تو ویکھیا کر اینا کالے سیاں دلاں والیاں تے کپڑیاں والیاں نو، اللہ ذوالجلال والاکرام نے صحابہ دے ایمان دی گل قرآن اندر کیتی ہے۔ سونیاں تیریاں گلیاں تے چرستیاں تے رستیاں دے اندر اینا لوگاں دے ایمان نو پڑیاں جاندا ہوئے گا، لیکن رب دا قرآن صحابہ دے ایمان دی گواہی دے رہا ہے، تے گواہی رب کہندا ایمان دے بدلے اندر میں انہاں نو کی دیتا ہے۔ اللہ فرماندے نے لہم مغفرۃ و اجر عظیم، انہاں لوگاں واسطے بخشش دا سامان بھی ہے تے بہت بڑا بدلہ بھی تیار کیتا ہے۔ نبی پاک نے پوچھیا اے میرے اگے اگے کون ٹریا جا رہا ہے، جنت اندر کدے قدماں دیا ہٹا رہی ہے؟ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو جواب ملیا جبریل امین نے دسیا، سیر کروان والیاں نے دسیا، اے آوازاں تے اسی روز سننے ہاں، نبی پاک تانوں نہیں پتا تے دس دئیے، اے قدماں دی آواز بلال دے قدماں دی ہے۔ او بلال اجے فوت نہیں ہویا، جنتاں پہلاں تیار نے، عمر اجے فوت نہیں ہویا، جنتاں پہلاں تیار نے، نبی پاک دے صحابہ پہلے ہی جنتی قرار دیتے گئے نے۔ نہ کریا کر، نبی دے صحابہ سارے پھر گئے، بات تھوڑے جے باقی رہ گئے، سارے نے نبی پاک نو چھڑ دیتا۔ اوے تینوں کی پتا ہوئے کلمہ دلوں پڑھتے پھر تینوں میں دساں، نبی پاک دے صحابہ دے ایمان دی گواہی قرآن دیندا ہے۔ آدرا قرآن دے نقصے دیکھنا، اللہ ذوالجلال والاکرام نے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین
اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم وانزل السکینۃ علیہم. اللہ فرماندے نے اللہ انہاں مومناں تے راضی ہو گیا. کیڑے مومن؟ جڑے مومن درخت دے تھلے بیٹھ کے نبی پاک دے ہاتھ تے بیعت کر رہے سن. اے اللہ کس طرح کی ہویا؟ اللہ تعالیٰ فرماندے نے گل مکدی مکائی ہے. اللہ ذوالجلال والاکرام نے اللہ تعالیٰ فرماندے نے فعلم ما فی قلوبہم. میں رب نے انہاں دے دلاں نوں ویکھ لیا سی انہاں دے دل اندر کی. اچھا اللہ تعالیٰ نے ویکھیا انہاں دے دل اندر کی ہے تے پھر فرمایا انہاں تے میں سکینت نازل کی تھی تے فتحن قریبا انہاں نوں میں فتح بھی دواں گا. فتح ہو گئی بعد چ بس تھوڑے جے سالاں اندر 2-3 سالاں دے وچ 2.5 سال چ مکہ فتح ہو گیا ہے. بہت جلد فتح ہو گئی. اللہ تعالیٰ کہندا ہے میں انہاں دے دلاں نوں ویکھیا ہے. یہ بھی کہندے نے اسی فلاں کتاب ویکھ کے تے انہاں دے دلاں نوں جانچیا ہے. اینجی ہے نا اور یوٹیوبر فیس بکیے یہی کہندے نے نا اسی ویکھیے فلاں کتاب والے نے لکھیا ہے ابو بکر نے فلاں جگہ تے زیادتی کیتی ظلم کیتا ہے. فلاں کہندا ہے میں فلاں کتاب اندر ویکھیا ہے وہ فلاں صحابی نے فلاں صحابی دے نال زیادتی کیتی ہے نا تے ایمان ہی کوئی نہیں سی. یہ تے لے دے گئے اہل بیت نو. اہل بیت دی محبت دل چ رکھن دا مطلب یہ نہیں کہ دوسرے صحابہ دے بارے بغض دل اندر پیدا کر لو. اوے ساڈے سٹیج اور ساڈے سنن والیاں دا اے ایمان ہے. نبی پاک دی حدیث ہے تے اسی منو انو تسلیم بھی کرنے ہاں مننے بھی ہاں. جن نے حسن و حسین نال بغض رکھیا او دا ایمان کوئی نہیں. اسی تے یہ کہنے ہاں لیکن اسی نال یہ بھی کہاں گے میرے ابو بکر نو نبی پاک نے فرمایا دوسرے صحابہ نو بھی نبی پاک سعد رضی اللہ تعالیٰ نو انہوں نے بھی نبی پاک نے فرمایا فدا کا ابی و امی. صحابی کہندے ہوندے سن یا رسول اللہ میرا ماں باپ تواڈے تو قربان. تے انہاں صحابہ دی کی قدر و منزلت ہوئے گی جنہاں نو نبی پاک خود کہہ دین میرا ماں باپ تیرے تو قربان. اہل بیت دا ایمان ضروری ہے لیکن صحابہ سارے دا ایمان ضروری ہے. سارے دا ایمان ضروری ہے. تو کہنا میں ویکھیا انہاں دے دل پھر گئے. اللہ کہندا ہے انہاں دے دل کوئی نہیں پھرے. انہاں دے دل اندر پکا سچا سچا اور کھڑا ایمان اور اسلام ہے. یہ اللہ تعالیٰ کہندا ہے تے میں انہاں نوں معاف بھی کر چھڈیا. رب نے آیت ہی اتھوں شروع کیتی ہے لقد رضی اللہ عن المؤمنین. اللہ انہاں مومناں تے راضی ہو چکیا سی. تو جنہ مرضی ٹیل لا لے انہاں مومناں تے رب راضی ہو چکے ہیں. آئیے ذرا غور کیجیے. دو جگاں دے پیر محمد الرسول اللہ پیار ندرہ درود پڑھ لو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. او دے یار پیارے نے دلدار پیارے نے. او دے یار پیارے نے دلدار پیارے نے. ابو بکر عمر حیدر عثمان بڑا سونا. او دے یار پیارے نے دلدار پیارے نے. آئیے ذرا غور کیجئے اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہندا جے اللہ فرماندے نے یا نساء نبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول
فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی. اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے، اللہ ذوالجلال والاکرام نے صحابہ دے گھر والی، نبی پاک دے گھر والیاں نو مخاطب فرمایا ہے، یا نساء نبی، اے نبی دی بیویو، اے نبی دی ازواج مطہرات. گل ذرا غور نال سنیا جے، جڑے بندے نے ہن تک میری گل نہیں نہ سنی، اس قرآن دی آیت نو اپنے سینے اندر سما کے لے جاؤ. اللہ ذوالجلال والاکرام نے نبی پاک دیاں بیویاں نو مخاطب فرمایا ہے، یعنی کہ میں گل کراں گا، ایتھے گل عائشہ دی ہو رہی ہے، ایتھے گل خدیجہ دی ہو رہی ہے، ایتھے گل حفصہ تے میمونہ دی ہو رہی ہے، ایتھے گل ماریا قبطیہ دی ہو رہی ہے. نبی پاک علیہ السلام دیاں جملہ ازواج مطہرات رضوان اللہ علیہم اجمعین گما، اللہ تعالیٰ نے نبی پاک دیاں بیویاں نو مخاطب فرمایا ہے، اے نبی پاک دیو بیویو، جدو نبی پاک دے دروازے تے کوئی بندہ ملن واسطے آ جائے نا، او دے نال نرمی نال گل نہ کریا جے، سختی نال گل کریا کرو. اللہ تعالیٰ نبی پاک دیاں بیویاں نو سمجھا رہے نے، تعلیم تے تربیت دا اہتمام کر رہے نے. سونیا آج کالے کپڑے پا کے بڑا تو نبی پاک دیاں بیویاں نو گلاں کرنا ہے. اوے ظالمہ، تیری بیٹی دی تربیت دا انتظام کالج دی پروفیسر کر دیے، تیری بیٹی دا انتظام کوئی عالم یا پروفیسر کوئی یوٹیوبر کردا ہے. تیری بیوی تعلیم و تربیت لیندی ہے ٹک ٹاک تو تے فیس بک تو. اوے سونیا، نبی پاک دیاں بیویاں دی تعلیم و تربیت دا اہتمام اللہ تعالیٰ نے خود کیتا ہے تے آخدہ کی پہ آئے. اوے نبی دی گھر والی ہو، جدو کوئی دروازے تے کھٹکھٹان والا آ جائے تے تسی نرم لہجے نال گل نہیں کرنی. ہو سکتا ہے تسی نرمی نال گل کرو نا تے اگلے دے دل اندر مرض پیدا ہو جائے. حضرات، اللہ تعالیٰ نے نہ گلاں دا بھی اہتمام کیتا ہے. تہاڈی گل ہی کوئی نہ سنے، تہاڈی نرم لہجے والی کوئی زبان نہ تے کوئی گل تے گفتگو نہ سنے. اللہ تعالیٰ نے پھر اہتمام چلتا پیا ہے تربیت دا. فرمایا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ. اے نبی دی بیویو، گھر اندر ٹھہری رہا کرو، گھر دے اندر بیٹھی رہا کرو تے گھر اندر بھی رہنا تے جاہلیت والا بناؤ، سنگار بھی نہیں کرنا. گھر اندر رہو، جاہلیت والا بناؤ، سنگار بولو تے صحیح نا نہیں کرنا. اللہ تعالیٰ اہتمام کر رہے نے ڈائریکٹ قرآن مجید اندر کدی ذات واسطے، کدی تربیت واسطے، عائشہ دی تربیت، ابو بکر دی بیٹی دی تربیت، خدیجہ خودی تربیت، میمونہ، حفصہ، نبی پاک دیاں بیویاں دی تربیت اللہ تعالیٰ نے قرآن مجید اندر کی تھی. تو سیدہ عائشہ نو گلاں کرے، تو ابو بکر نو آکھے بکری، نعوذ باللہ. ایک قرآن انہاں دی تعلیم و تربیت دی دا اہتمام کر رہا ہے. آقا دے پسینے نو عائشہ نے صاف کیتا، اتائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا. آقا دے پسینے نو ماں عائشہ نے صاف کیتا، اتائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا. اور عرشاں تو مولا نے
اے دتیاں گواہیاں نے سورہ نور عرشاں تو مولا نے اے دتیاں گواہیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا. اچھی بولو نا ذرا سبحان اللہ. اور دنیا دے سفراں تو بندہ اک وی تے جاندا اے پر سفر مدینے دا ہر بار بڑا سونا. آئیے ذرا غور کیجئے نبی پاک علیہ السلام دا صحابی سیدنا معاذ بن مالک رضی اللہ تعالی عنہ انہاں کولو غلطی ہو گئی ہے، بدکاری ہو گئی ہے. حضرات جنوں عام الفاظ اندر زنا کی دینج کہہ لو گیا ہے. گل سمجھیا جدرا نبی پاک دے سامنے آ کے کھلو گیا ہے، آ کے عرض کر دے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے کولو غلطیاں ہو گئی ہیں تے میں پاکی چاہنا وا، صفائی چاہنا وا. نبی پاک نے پراں نوں منہ پھیر لے آئے تے پراں نوں منہ پھیر کے کہندے نے جاؤ پراں چلا جا کتے تو مجنوں لگنا ہے. نبی پاک دے یاراں نے دسیا مجنوں کوئی نہیں چنگا پلا جے. آقا نے فرمایا جا جا کے اللہ کول معافیاں منگ لے، اللہ تینوں معاف کر دے گا. سیدنا معاذ گوندی ہو کے آ گئے، یا رسول اللہ میں پاکیاں چاہنا ہوں. آقا نے فرمایا جا رب کول معافیاں منگ لے، اللہ نے تینوں معاف کر دینا ہے. تے نبی پاک دا یار اپنے دل اندر بڑا تقوی بسائے بیٹھے. اوے آویخ نبی پاک دے یار تے سجن تے خبدار کیسے نے. اوے ظالمہ تو نبی پاک دے صحابہ دے امام تے گل بھی کرے تے تو کاروبار اندر بھی کھوٹا، اپنے گھر دے اندر بھی کھوٹا، اپنیاں بیٹیاں دی تعلیم اندر بھی کھوٹا تے نبی پاک دے صحابہ نوں گل کرے. اے نبی پاک دا یار چار مرتبہ کانوں کہندا ہے یا رسول اللہ مینوں تسی پاک کر دیو نا. آقا نے چار مرتبہ انکار کیتا تے پنجویں واری نبی پاک نے فرمایا جاؤ اینوں جا کے رجم کر دیو تے پاک صاف کر دیو. رجم ہو گیا ہے تے دو یار نبی پاک دے صحابی گلاں کر دینے. اوے تو کتنا ناپاک تے کتنا تو اس طرح دا ہے، گناہ کیتا ہی بدکاری کیتی. حضرات نبی پاک نے جدو انیاں گلاں سنیاں نے نا آقا چل پے نے، چل دے جا رہے نے تے رستے دے اندر ویکھیا ہے ایک مریا گدا پیا ہے، او دیاں لتاں تانوں نے. میں تانوں سمجھان واسطے کہنا وا ایک جانور مر جاندا ہے نا 5 7 10 دن بعد پھل جاندا ہے تے سارا جسم تانوں ہو جاندا ہے. نبی پاک نے ویکھیا گدا مریا پیا ہے. نبی پاک نے فرمایا نہ دوواں لوکاں نوں بلاؤ، دوواں یاراں نوں بلایا گیا. آقا نے فرمایا ایس مرے گدے دا گوشت کھا لو. صحابی کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پلا کوئی مرے جانور دا بھی گوشت کھاندا ہے؟ تے آقا نے سمجھایا اے نہیں کھادا جا سکدا تے پھر جڑی تسی معاذ دے بارے گل کر دے پئے ہو او گل دے تو بھی زیادہ بری ہے. بات سمجھے ہو؟ یعنی کہ معاذ دے ایمان او دی پاکی دی گواہی نبی پاک نے دیتی. اینی گل کر کے نبی پاک نے فرمایا اوے معاذ نوں گلاں کرنے والو میں معاذ نوں خود ویکھیا ہے، معاذ جنت دیاں نہراں دے ڈبکیاں لگاندا پیا ہے. ادھر اعلان ہویا جہاد دا، حنظلہ تی سہاگ رات سیدنا حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نوں غسیل الملائکہ کیا جاندا ہے. حضرات نبی پاک نے سہاگ دی رات تے مدینے دیاں گلیاں اندر اعلان ہویا ہے لوکو نکلو جہاد واسطے جانا ہے. تے حنظلہ
اجے غسل بھی نہیں کیتا تے نبی پاک دے حکم تے لبیک کہہ دیتا ہے۔ اس جنگ اندر حنزلہ لڑدے لڑدے شہید ہو گئے۔ نبی پاک نے فرمایا حنزلہ دی لاش لبو کتھے ہے؟ ڈیڈ باڈی لے آندی گئی۔ آقا نے فرمایا یارو میں حنزلہ نو خود ویکھیا ہے، حنزلہ نے اجے غسل کرنا سی، ایدی پاکی دا انتظام اللہ تعالیٰ نے جنت اندر فرشتیاں دے ہتھوں کر چھڑیا ہے۔ صحابہ دے ایمان تے گل کر دے جے، پھر ایتھوں گل چلاواں گے۔ اللہ تعالیٰ سانو صحابہ دے ایمان نو سمجھن دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔